بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اولاد جیہی نعمت ہور کوئی نہیں۔ سیانے آکھدے نیں کہ جد رب کسے اتے مہربان ہوندا اے تے اوہنوں اولاد عطا کردا اے۔ ساڈے مذہب مطابق دھی پتر وچ کوئی فرق نہیں، دوویں رب دی دین نیں۔ پر جیکر اسی فطرت دا اشارہ سمجھیے تے پتر اوہ عطا نیں جیہڑی سارے گھر دیاں محبتاں دا مرکز ہوندے نیں۔ اوہ اجیہی امید دا دیوا بندے نیں جیہڑی آؤن والے ویلے وچ نور بن کے بندے دیاں محرومیاں دے ہنیرے دور کردا اے۔ پتر گھر دی رونق ہوندے نیں، ایہہ ماپیاں دا مان ہوندے نیں۔ سہارا بن کے بڑھاپے وچ دکھاں دے دردی بندے نیں۔ جدوں کوئی پیو اپنے پتر نوں ماسا ماسا جوان ہوندا ویکھدا اے تے اودوں اوہدی بڑھاپے دی کمزوری توانائی وچ بدل جاندی اے۔ یا انج آکھ لوو کہ جوان ہوندی اولاد پیو نوں بڈھیا نہیں ہون دیندی۔ ایہہ اجیہی نعمت نیں جیہڑے سامنے آ کے کھلو جان تے ایہناں دا مکھڑا ویکھدیاں ساری حیاتی دی تھکن دور ہو جاندی اے۔ بندے دی روح پھل وانگوں ہولی ہو کے رب دا شکر ادا کردی اے۔ متر پیاریو، اج میرے کول نہ تے اکھر نیں تے نہ ہی حوصلہ کہ میں اجیہا دکھ بیان کراں جیہڑا کائنات دی سب توں وڈی سٹ اے۔ کسے گھروں جوان پتر دا ٹر جانا، اس توں وڈا دکھ کوئی ہور ہو ہی نہیں سکدا۔ میں اپنی حیاتی وچ کئی واری اپنے آپ نوں بے وس ہوندیاں ویکھیا۔ اوہ ویلا ویکھیا جد کسے متر پیارے دے گھروں اوہدی عمر بھر دی پونجی، امیداں، آساں تے سہارے رخصت ہو گئے۔ جوان پت دا جانا لک تروڑ دیندا اے۔ خورے اوہ حوصلہ کتھوں آؤندا اے جیہڑا اک پیو نوں اپنے موڈھیاں اتے پتر دا جنازہ چکن دی ہمت دیندا اے؟ ایہہ رب ہی اے جیہڑا صبر دے دیندا اے، نہیں تاں بندے دے ہتھ وس ککھ وی نہیں۔ اج اک اجیہے پتر بارے گل کرنی اے جیہڑا سانوں بھرپور جوانی وچ روگ دے کے ٹر گیا اے۔ میرے بڑے ہی نگھے تے رب دے نیک بندے ظاہر بھٹی ہوراں دی جوان اولاد دے صدمے نال دوچار ہوئے نیں۔ اوہناں دا پتر مکرم بھٹی اج رب دے حضور پیش ہو گیا۔ میں سمجھدا ہاں کہ جس ذات اتے اجیہی ازمائش اتردی اے، اوہ ہی جاندا اے اس امتحان دا سامنا کیویں کیتا جاندا اے۔ پتراں دے افسوس لئی نہ تے اج تک اکھر بنے نیں تے نہ ہی کسے کول اوہ حوصلہ اے جو اس دکھ تے اذیت دا پرسہ بن سکے۔ ظاہر بھٹی ہوری رب دے نیک بندیاں چوں نیں۔ میرے کول اینی ہمت ہی نہیں کہ میں اس معاملے وچ گل کر سکاں، جوان پتر دا افسوس کراں تے آکھاں کہ رب دا حکم ہے۔ تے رب دا حکم، پر بندہ ایہہ صدمہ کیویں جھل لوے؟ بندہ کمزور اے، اوہدے وچ اینی طاقت تے ہمت ہی نہیں کہ اپنے ہتھوں اس دولت نوں رخصت کر دیوے جیہڑی اوہدیاں امیداں دا مرکز تے ساری حیاتی دیاں خواہشاں تے خواباں دی تعبیر ہووے۔ ایہو ہی آکھاں گا، رب دی عطا سی، رب نے واپس لے لئی۔ یا فیر ایہو ہی عرض کراں گا کہ بھراوا، ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وی اپنے پتراں نوں اپنے ہتھیں رخصت کیتا۔ پر میں گناہگار بندہ ایہہ نہیں آکھ سکدا کہ حوصلہ کر یا صبر کر، کیوں جے ایہہ گلاں کردیاں میرے اپنے آپ کولوں حوصلہ نہیں ہو رہیا۔ میں کیویں ظاہر بھٹی نوں آکھاں کہ بیلیا، ہمت پھڑ۔ متر پیاریو، مکرم بھٹی کوئی پہلا جوان نہیں جیہڑا میرے کسے محبوب دوست دے گھروں رخصت ہویا۔ اس توں پہلاں میرا بڑا ہی عزیز تے پیارا بھانجا اعتزاز منظور بٹ we انج ای اچانک رب نوں پیارا ہو گیا۔ اج توں کئی ورھے پہلاں ساڈے اتے حادثہ بیتیا، پر اج وی انج لگدا اے جیویں کل دی گل اے، جیویں خورے ہنے ساڈے آل دوالے ہسدا، کھیڈدا، گلاں کردا کسے کندھ دے اوہلے لک گیا اے۔ دل نوں کنی واری سمجھایا کہ اوہنے مڑ کے نہیں آؤنا، پر دل کتھے سمجھدا جے۔ اوہ تاں اوہ گلاں لبھدا اے جیہڑیاں اپنے دل دے ٹوٹے نال کدی کیتیاں ہوندیاں نیں۔ اوہدے ہاسے، اوہدا پہلی واری ٹرنا، اوہدا سکولے جانا، سکولوں پرت کے آؤنا، ماپیاں نال لاڈ پیار کرنے، کھیڈ نال ملنا، اک اک پل جد اوہنے محبتاں دے ہاسے ونڈے، کیویں بھل سکدا اے؟ اوہ ساریاں امیداں تے سدھراں بندے دے دلوں کیویں جا سکدیاں نیں، جنہاں نے کدی امیداں دے دیوے بالے سن؟ نجم اقبال بٹ میرا بھتیجا اے، ظاہر بھٹی وانگوں درویش آدمی اے۔ کاروباری ہون دے باوجود نہ دل دے وچ تے نہ اوہدی روح وچ کوئی لالچ یا دنیاداری دا لوبھ اے۔ مینوں دوویں اکو جیہے لگدے نیں۔ میں کئی واری آکھیا کہ نجم، میں جد ظاہر بھٹی نال ملنا تے مینوں انج لگدا اے جیویں چہرہ بدل کے توں سامنے کھلوتا ایں۔ تے جد میں تیرے نال ملاقات کرنا واں تے مینوں تیریاں گلاں وچ ظاہر بھٹی بولدا سنیندا اے۔ تسی مینوں اکو مٹی نال گجھے لگدے او۔ متر پیاریو، کجھ عرصہ پہلاں نجم اقبال بٹ نے وی اپنے گھروں جوان پتر محمد طٰہٰ علی بٹ نوں ٹوریا۔ میرا ایہہ لاڈلا پتر سب دا لاڈلا تے پیارا سی۔ گھروں ماں لئی پیناڈول دی گولی لین گیا۔ موڑ اتے موٹر سائیکل سلپ ہوئی تے فٹ پاتھ نال جا وجا۔ پتہ ای نہیں لگا کہ کد گھروں ہسدا کھیڈدا جان والا کدی نہ واپس آؤن لئی اوہناں منزلاں دا مسافر ہو گیا، جنہاں ول روانہ کرنا ساڈے جیہے بندے دا حوصلہ ای نہیں۔ نجم نے دکھ صبر تے شکر نال برداشت کیتا۔ اوہنے ہمیشہ سانوں وی صبر دی تلقین کیتی۔ پر بیلیو، صبر کتھے ہوندا جے؟ اللہ مینوں معاف کرے، میں صبر نہیں کر سکدا۔ رب دا گناہگار تے کمزور بندہ ہاں۔ میرے کول حوصلہ نہیں کہ میں اس غم نوں اکھراں چ بیان کر سکاں۔ پتہ نہیں رب نے نجم جیہے ٹھنڈے تے مٹھے بندے نوں ایہہ حوصلہ کتھوں دے دتا کہ اوہ اپنی جوان اولاد نوں مٹی دے سپرد کر کے، اوہدی ڈھیری اتے پھل پا کے رب دا شکر ادا کردیاں آکھدا اے کہ ربا، توں ای دتا سی، توں ای واپس لے لیا۔ تیرا جی سی، تیرے گھر واپس پرت گیا۔ توں ساڈے سب توں راضی ہو جا۔ ساڈے پت نوں بہشتاں وچ تھاں دے دے۔ میں جد وی نجم نوں ویکھدا ہاں تے میریاں اپنیاں اکھاں بھر جاندیاں نیں۔ اج ایہہ دکھ ظاہر بھٹی دے مقدر وچ ہمیشہ ہمیشہ لکھیا گیا۔ بھٹی صاحب، رب دے حوالے۔ اوہ پتر رب دا جی سی، جیہنوں رب نے اپنے کول بلا لیا۔ ساڈا تاں ہے ای نہیں سی، رب دی امانت سی، اوہنے واپس لے لئی۔ دعا کرو، رب سچا اوہنوں اپنے سوہنے تے سچے نبی صلی اللہ علیہ وسلم دے غلاماں چ رکھے۔ اوہدی آخری آرام گاہ نوں اپنے پیارے رسول دے نور نال منور رکھے۔ اوہدا جی سی، اوہدے کول ٹر گیا۔ میں ہور کوئی گل نہیں کر سکدا۔ اجازت دیو، رب راکھا۔